ذکر کی کیا اللہ دی ذات راضی تھی اور سرکار نے کیا فرمایا قرۃ عینی فی الصلاۃ سے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ اگر کوئی بندہ سرکار دی اکھاں کو ٹھنڈک پہنچاونا چاہندے وہ تو دا حق بندے کیا پڑھے نماز۔ جڑا بندہ چاہندے بھی میرے تے کوئی فلانا یار جادو کی تھی میں کو لگ دے یار میرے تے جادو تھی آکھڑ بزرگ فرماندے 40 جہاڑے نماز با جماعت پڑھے پہلی تکبیر نال پہلی تکبیر اولا نال نماز پڑھے با جماعت 40 جہاڑ ایک نماز ہی قضا نہ کرے وہ کوئی تویز پھول گھنن دی لوڑ ہی نہیں رہندی نماز دی برکت دے نال سارا جادو ٹوڑا مکوے جادو مکاؤن واسطے بکرا دیونا پوندے کٹا بچہ دیونا پوندے تویز دے پتہ نہیں کیا کچھ کرنا پوندے پتہ اوہی مک دے نہیں ہوتا کتنا سوکھا کام ہے۔ اور وال فرمیندے کہ جڑے بندے دی اولاد نہ ہوئے کیا اولاد نہ ہوئے پتر دی جے کو لوڑ ہوئے دوبارہ فرمیندے کہ 40 دے 41 جہڑ مسجد سویرے شام دو ٹائم بہاری دے وے جھاڑو دے وے مسجد کو صاف کرے 41 جہاڑے میاں بیوی دوہیں رل کے یا کلہ شوہر جناب مسجد بہاری دے وے اللہ انہاں کو صاحب اولاد فرما چھوڑا دے پتر دے دے ول بے جادے بزرگ فرمیندن کہ جنہ دے کاروبار مسلسل لاس تھی دا پیا ہوئے کھاٹا تھی دا پیا ہوئے گھارج پیسہ نہ ٹکے برکت نہ ہوئے بالکل بند فرمیندن کہ اون بندے دے جناب اللہ ضروری ہے 5 نماز ہمیں قضا نہ کرے تے تہجدی نماز ہی قضا نہ کرے 40 جہاڑے او تہجدی نماز ہی پڑھے تے 5 نمازاں پوریاں پڑھے فرمایا کہ گھارج ایڈی برکت آسی کہ او کو سمجھ لگ سی پیسے رکھا کتے جا کتے تے جناب نماز اور میں ویسے جڑی اپنی گال کرے نا میں لوگوں کو پتہ کیا تھا میں تو نماز عبادت نہیں روزہ عبادت ہے حج عبادت ہے زکوٰۃ عبادت ہے تلاوت عبادت ہے صدقہ خیرات نماز عبادت نہیں تو سب سے شاہد ہے وہ کیوں کیونکہ نماز عبادت نہیں نماز ملاقات ہے کیا ہے نماز زور نال بولو نماز ملاقات تو سب کو شاہد ہے وہ کیوں فرمایا الصلاۃ معراج المؤمنین نماز مومن دی معراج ہے اور سرکار جن معراج دے گئے تھے کیا کہتے ہیں انتے میں نماز پڑھی ہے اور سرکار جو گئے جناب را عرش اولاد اللہ نال ملاقات سرکار اتھ گئے او سرکار دی معراج اللہ نال ملاقات کی تو نے او سرکار دی معراج بات ساڑھے واسطے حکم ہے کہ تساں اگر رب نال ملاقات کرنی ہوئے خلوص نیت نال صدق دل نال سجدہ تساں کرنے پردے ہٹا کے دیدار رب نے کرواؤں اگر رب نال ملن دا شوق ہوئے ملاقات دا شوق ہوئے بچھا نماز قضا نہیں کرنی قضا نماز لازمی پڑھنی نماز دین دا ستون ہے نماز کو جائے نہیں پڑھیا یہ سمجھو ان نبی کو دکھی کیتے نبی کو پریشان لہذا ہر حال نماز پڑھی کرو آپ پڑھ سو پیو پڑھ سی پودر پڑھ سی اچھا پتہ ہے کیوں میں ختم دا سمانی آگے ایک رکوع پڑھ سو ختم نہ پڑھ سو بس میلاد تے ختم نہیں پڑھی نا دعا منگی برکت دی خاطر ایک چھوٹی جی گال بھئی تو سمجھاواں چاہ نماز دے بارے سن دے وے نماز دے بارے نماز ضرور پڑھی کرو اندے میں سستی نہ کیتی کرو غفلت نہ کیتی کرو لاپرواہی نہ کیتی کرو ہر حال جڑا بندہ گھر یہ سب بے نمازی کیوں ہیں اندہ ریزن سن گنو اساں بے نماز سر نماز پڑھنا دل کیوں نہیں کرنا اون دی وجہ ہے کہ صحیح فرمائے جلے پوتر 7 سال دا تھیوے پیو دا حق بن دے او پوتر کو نمازی بناوے کون نمازی بناوے نہ بلائے ابا کون کہتے ڈیڈی دا نہیں یاد ہے نہ کیا کرو ڈیڈی نہیں کیلا پاپا اگر تمہاری اولاد کو پپا یا پاپا پکائی ودی کو بھلواؤ بیٹا مجھے پاپا نہیں کہنا مجھے ابو کہنا یا مجھے ابا کہنا ابا بھی لفظ قرآن دا ہے ابو بھی لفظ نہیں بولیں دے پاپا شاپا یہ نہیں یہ ٹھیک نہیں پاپا چاہے بوڑ کے کھوی دے ڈیڈی ڈیڈ مردے کو آدھے ممی دراکلی بلان کو آدھے ممی کئی بلا ہے ممی نا اممہ کیا بولو امی حضور امی جان
موبائل دے میاں کو جان سڑے نے تیرے ہاتھ نہیں پکدے نا مرادا اپنی اماں کو جان سڑے نے تے کو تکلیف تھی او جان تیری جان کڈھن والی جان ہے اصل تیری جان ابو جان تے امی اے جان اساں نمازی کیوں نہیں واسطے کہ پتر 7 سال دا ہوئے پیو اپنے پتر کو اپنے نال کھڑا کر کے نماز پڑھاوے 10 سال جل تھی وے نہ پڑھے تے کو مار کے نماز تے جڑا پیو ہی نہ پڑھدا پتر کی تو پڑھ سی یہ گناہ دی ہوے نماز بس رونا تو یہ رونا ہے رواڑ تو یہ ہو جڑا تو بیٹھے ہوئے اللہ دے بندے ہو پیو نماز پڑھ سی تے پتر نمازی بن سی جن پیو کو کھپرا لڑ دے پیو کو نانگ لڑ دے کیوں ایسے پیو کو نانگ لڑ دے پیو مسیح تے جو درد دے ہائے مطلب میں کو دربار دے ویسی دے شدے کو ولی کو سمن دے ایڈو کو چوٹی پیسی ایڈو چوٹی پیسی ایڈو چاک پیسی وہ کھانے پیر کو کیا کرے دے وہ میں مسیح تے تکدانی میں مویا ایڈے ڈھٹا پہ اتے چوکھڑ دے مور رکھے سی گھنٹا پورا پہ وہ کیا دے پیر کو بس میں کو کشا دے میں مردہ وہ خدا موت دے بھی پیر کو لگے گنن واسطے خدا دے گھر نہیں میں آدھا پیری تو تے کو خدا کو لگن کے دے انہیں ٹھیک ہے این واسطے ضروری ہے اپنا کردار ٹھیک کرو اگر چاہتے ہوئے تواڈی اولاد نیک بنے آپ نیک بن ونجو اولاد خود بخود نیک جان تساں مسئلے دے نہ کھڑسو تواڈی اولاد کڑھا مسئلے دے نہ کھڑس این واسطے ضروری ہے جان اولاد بھاویں پہلے پٹھے کام کرندے رہ گئے جان پوتر جم پہ دھی جم پہ پیچھے ہوں آپ نماز پڑھنی شروع کر دے ہو تاکہ وہ تھوڑی بالڑی ہو تھوڑا بال توکو دے کے وہ بھی نماز انہوں آوے حجا میرے نال کھڑ تھی کو نال کھڑ پوتر کو انگل پکڑی مسیح آپ ہی کیا پہ اگی دی 3 سال پوتر کو 7 سال گن کے 10 سال تک مسجد ابوہا تساں دکھاؤ پیچھا بھامے تساں والا باہے خدا دی قسم 3 سال پیو جڑا پوتر کو مسجد ابوہا دکھے سی ایسی برکت آسی قبر دی کن تک نماز پڑھتا وے سی دی نماز قضا کہنا